ابا، تیری اینی طبیعت خراب اے، تینوں پتہ تیرے توں سوا میرا کوئی سہارا نئیں۔ ابا، پانی، ابا، پانی پی لو۔ آئے، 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 اے میری دھی، توں نہ ہوویں میں مر گیا۔ ابا، مینوں چھڈ کے تے نئیں جائے گا نا؟ تینوں پتہ کہ اوہ ملنگی اے، اوہ نشئی اے، میرا تاں کوئی سہارا نئیں ہیگا تیرے توں بغیر۔ میں چھڈ کے چلی گئی۔ پر تیری وی طبیعت خراب اے، میں تاں کلی رہ جاں گی۔ اللہ خیر کرسی۔ اللہ خیر کرسی۔ اللہ خیر کرسی ابو۔ ابا، تینوں اگر کچھ ہو گیا، تیرے توں بغیر تاں میرا کوئی وی نئیں ہیگا، میں کلی رہ جاں گی۔ اماں وی چھڈ گئی، بھرا دا سہارا وی نئیں ہیگا تے تیری وی طبیعت خراب اے۔ ابا، توں کدوں ٹھیک ہوئے گا؟ ابو، چپ کر، نہ رو۔ میرا آخری ٹائم وی اپنا خیال رکھسیں۔ ہک تیرا بھرا اے ملنگی، جیہڑا نشئی اے۔ ابو، میرا کوئی پتہ نئیں زندگی دا، میں کہیں ٹائم وی اللہ کوں پیارا تھی ونجاں۔ ابو، اس طرح نہ کہہ، پریشان نہ، میں تینوں ہنے ہسپتال لے کے جانی آں، توں ٹھیک ہو جائیں گا۔ اچھا چاچا چیما، او کیوں توے کٹی کھلوتا ہیں؟ کے قصور کیتا انہاں تیرا؟ پتر، قصور انہاں تویاں نہیں کیتا، قصور سارا ڈرائیور دا ہے۔ او مٹی شٹی جھڑیندے نہیں، او اتنا پیسہ لا کے سارا مٹی توں گھلوائیسن سارے۔ چاچا، تیری ایہہ گل مننی ہے، توں اپنی چیزاں دی حفاظت بڑی کرینا ہے۔ کرنی پوندی ہے میرا پتر، حفاظت نہ کریے تے گھلوائیسن۔ میرا پتر، تریکھے تریکھے بھنا ویندا، کدے ویندا پیا توں سنا۔ او چاچا، میں بینک چوں کڈھائے ہوئے ہن پیسے، تے انہاں the phone آندا پیا، توں قسط نہیں بھری، اوہ بھرن جاندا پیا۔ او میرا پتر، بینک والے پیسے بڑی مصیبت ہے، جیہڑا لے لیندے او تاں ختم ہو گیا، او تاں مصیبت ہی نہیں رہی، او ساوا سوکھا ہوندا نہیں۔ ونج بھر آ جھب جھب، سروں لاہ قرضہ اپنا۔ ٹھیک ہے چاچا۔ ہاں۔ پتہ نہیں میرا بھرا کتھے مر گیا نشئی۔ ابے دی تھوڑی کی فکر نہیں ہیگی۔ ہن میں کی کراں؟ باہر جا کے ویکھنی آں، باہر تاں کوئی نہ کوئی ہوئے گا۔ اوہنوں کہنی آں کہ میرے نال چل، ابے دی دوائی لے کے آئیے۔ بھائی، اک منٹ رکیں۔ ہاں چندا، کے گل ہے؟ بھائی ڈھولن، میرے ابو دی نا بڑی طبیعت خراب ہے تے پتہ نہیں میرا بھرا کتھے مر گیا۔ تہانوں پتہ نشئی ہے، اوہ تاں گھر رہندا ہی نہیں ہیگا۔ تے میرے نال چلو گے ہسپتال تک؟ چندا، گل تاں توں ٹھیک کریندی پئی ہیں۔ تیرے پیو دی طبیعت خراب ہے، مینوں تیری مدد کرنی چاہیدی ہے، لیکن تینوں اپنی وستی والیاں دا تاں پتہ ہے، کیڈے کمینے لوک ہن، اوہ آپاں تے شک کرسن۔ بھائی، مینوں بدنامی دا کوئی ڈر نہیں ہیگا۔ مینوں اس ٹائم ڈر ہے کہ میرے ابے نوں کچھ نہ ہو جائے۔ اگر میرے ابے نوں کچھ ہو گیا تاں میں کلی رہ جاں گی۔ پلیز میرے نال چلو، میرے ابو دی زندگی دا سوال ہیگا۔ چندا، جے تیرے پیو دی زندگی دا سوال ہے نا، تے مڑ اوہدی ہیلپ کرنی چاہیدی ہے۔ آ۔ ہائے، ہائے، ہائے۔ صدقے جاواں میں اپنے آپ توں تے کتیا تیری بھونک توں۔ توں بھونکدا کیوں پیا؟ ہاں؟ توں کوڑ نہیں مریندا، سچ پیا بھونکنا۔ آ چندا کیہڑا برشے نوں لا کے اندر وڑی جاندی ہے؟ بھرا پوڈھری، پیو بیمار تے چندا کسے ہور دے نال تیار۔ ہاں؟ پتہ کراں۔ نہ، نہ۔ کلی میں نہ ویساں، میں محلہ کٹھا کریساں۔ ایہہ جیہڑا چن چڑھو ہے نا، سارے محلے نوں میں وکھیساں جو میرا تاں مننا ہی کائے نہیں، انہاں آکھنا ہے اونج ودی وائر لیندی۔ ایہہ سارے ویکھسن تے تاں گل کریسن۔ منجاں۔ ہائے ہائے۔ وے چیما۔ ہاں دادی۔ میں تینوں جس مقصد واسطے سدیا نا، پتہ ہے؟ ہاں دادی۔ ایہہ جیہڑی آ چندا نہیں؟ ہاں۔ او برچھے ڈھولن نوں لے کے تے اندر وڑ گئی ہے، رنگ رنگیاں پیاں منیندیاں، بھرا پوڈھری نشئی۔ ہاں۔ تے پیو بیمار۔ تے چندہ ہور کماں نوں تیار۔ وے ریاض۔ جی، جی۔ وے مڑ کے مر ونجو آ، غیرت تہاتے ہائی پر استعمال نہیں کیتی۔ دادی، سانوں پتہ ہوندا تاں اساں استعمال کریے۔ توں دسیا، اسیں ویکھیا نہیں اکھیں نال۔ اج توں ویکھیا، سانوں دسیندی پئی تاں اساں پہنچ ویندے آں، ویہدے آں بھئی کے کریندی اے ساڈی بچی۔ توں کدوں دا ڈٹھا ہے رنگ رنگیاں؟ نہیں دادی، میں تاں کداہیں نہیں ویکھیا روزانہ۔ اوئے آ، تہانوں وکھاواں میں پیڑ تے۔ دادی، مینوں تاں ڈھولن نے آکھے میں قسط بھرن ویندا پیا۔ او مینوں تاں شریف بچہ معلوم ہوندا۔ مینوں کی پتہ کہ نویں چن چاڑھی کھلا اے گا۔ اے شریف انجے بندین۔ میں جمی آں تے کوڑ نہیں وگایا، صدقے جاواں اپنے آپ توں۔ جداں ہی وگایا شیطان تے شریک نوں کھلا وگایا۔ تے ٹرو۔ آ۔ آیو۔ ہاں جی۔ او ہیں توں نشئی، تے آ پگاں توں بنھی ودا، تے آ لاچے مجھے، اے توں ٹھاکراں آلے کم کیتی ودا، تینوں حیا کوئی نہیں؟ او بس بھرا جی، نشئی جو بندے ہوئے ہوسے۔ ہاں۔ مڑ توڑے تے لاچے بندے ہوئے نے، اس پاروں کوئی پہچان نہ سکے کہ نشئی ہن۔ ایں کیویں منیجر لگا ہویا؟ او منیجر تاں نہیں لگے، باقی دل دا خواب تاں پورا کیتا ہے۔ نشئی بن کے جہاز تاں بنے ودے ہیں۔ آہا، اے تینوں پگ نہیں جچدی، تینوں لعنت جچدی ہے، لعنت لائی کر، لکھ لعنت ای، سگریٹ تاں لے آویں۔ سگریٹ کدوں لے آواں؟ پیسے تاں ہن کوئی نہ، تیرا گردہ ویچ آواں؟ او لعنتیا، تینوں ہور کوئی نہیں اتھے پتہ ای؟ آ اتھے ودی ہوندی اے اک بڈھڑ، آ کپاہ دے سر آلی۔ ہاں۔ اوندیاں ککڑی ساریاں ودیاں ہوندیاں۔ چلو دو ککڑی پھد لے ویچ تے بندہ سگریٹ لے لوے۔ ملنگی بھرا، سچا تاں توں وی ہیں۔ دو ویری میں کوشش کیتی آئی ککڑیاں نپن دی۔ پر اگوں او جیہڑی بڈھڑ اے نا، پہرے تے بیٹھی ہوندی اے سپ بن کے۔ گل سن۔ ہاں جی۔ میں وی تاں دو ککڑیاں بڈھڑ دیاں ٹرکائی بیٹھاں۔ دسیں نہ کسے نوں، نہیں تاں میریاں تاں راہندیاں ہی ہڈیاں تروڑ چھڑسیں۔ چل ملنگی بھرا، مڑ رلے چلیے، پھد آویے۔ آ میں نہیں ویندا، رلے چلیے، پھد آویے۔ ملنگی بھرا۔ ہاں۔ آ تیرے گھر تاں بندے ویندے پین۔ ہاں۔ نال بڈھڑی ودی اے۔ 10 چنگے ای، میں نہ ونج کے نپ لینے آں۔ او لعنتیا، پتہ نہیں رولا کیا اے۔ او چل پتہ تاں کریے، تاں بڈھڑی اگوں اگوں منہ چائی جاندی تے وڑے سدھا میرے گھر جاندے نے۔ بھاویں تاں پیو میرا مر گیا ہووے، چل تے پتہ تاں کریے۔ جیہڑے پیو دے پیسے جیب وچ ہوئے سارے کڈھ لیساں، ویسے تاں دیندا نہیں، کنجوس بڑا ہے۔ ہن ربو مر گیا ہے، انہاں سگٹاں لیساں، اوہ پیسے کڈھ تے۔ آیو ملنگی۔ ہاں۔ جے پیو مر ونجی نا، تے روویں زور دا۔ خیر ہے، اگلے دے میری نانی مری ہے، تے نال ہی مان دے ریکارڈ آ وی پوری میری برادری چ ملنگی دا ریکارڈ آ کہ کوئی رنا ہی نہ۔ ملنگی ڈھائی ماریاں رو رو تے۔ او لکھ لعنت ای، ہالے پیتی ہے نہیں، او بیمار ککڑ دے پترا، دو، دو، دو۔ مائی ویکھو، میرے ابو دی بڑی طبیعت خراب، باپو۔ ہائے۔ میرے ابو دی طبیعت ٹھیک ہو جائے گی نا؟ ابا بہت بیمار ہے۔ چندا، حوصلہ کر۔ تے توں دل ڈھا کے کیوں؟ تے تیرے پیو نوں کون سنبھلیسی؟ پانی پیا پیو۔ ابا، پانی پی۔ چاچا، حوصلہ کر، کچھ نہیں ہوندا۔ آئے، لما پے۔ تے بھرا کدے گیا نشئی؟ پتہ نہیں کتھے، او گھر ہوندا ہے کوئی؟ اوہنوں کوئی فکر ہے؟ نہ میری فکر، نہ ابو دی فکر اوہنوں۔ اوئے ہوئے، اللہ معافی دے نشئیاں توں۔ او پیو گھر مردا پیا، انہاں نوں سوٹی دی پئی ہوئی۔ اللہ لعنت کرے نا اتھے۔ اچھا، چاچا کوٹ ادو۔ چاچا، چندا، تیرے پیو دی طبیعت بہوں خراب ہے۔ ہن مینوں سمجھ نہیں آندی پئی، آپاں ایہنوں لے کیہڑی شے تے جاویے؟ اپنے کول چو تے تاں ویندا نہیں، اپنے کول موٹر سائیکل وی کوئی نہیں۔ مینوں نہیں پتہ، کچھ وی کرو، کسے نوں وی بلاؤ، لیکن میرے ابو نوں بچا لو، میرے ابو توں بغیر کوئی وی نہیں ہیگا۔ اچھا، میں فون کرینا، اپنا میرا بیلی ہے بکھی، اوندی کار ہے تے او لے آندا۔ اے آ گئے۔ آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ باہر نکل وے ڈھولن تے چندا۔ آ گئے آں اسی، تساں جیہڑیاں رنگ رنگیاں منیندے پئے ہو نا، میں سارا ملک اکٹھا کر کے آئی ہاں۔ دادی، اساں تے اس نوں نیک پروین سمجھدے سے، اچھی بچی ہے۔ ایہہ تاں رنگ رالیاں منیندی پئی اے۔ ایہہ ڈھولن تاں مینوں آکھ کے کہ میں قسط بھرن ویندا پیاں۔ مینوں کیا پتہ کہ ایہہ چن چڑھائی کھلا اے، ایہہ کم کیتی کھلا اے تے او نیک پروین بنی ودی اے۔ اماں، اگلے دن میں اتھوں ٹپیا ویندا ہم۔ اس بڑی بے عزتی کر لئی، اساں دوویں بھرا ودے ہاسے، اے چندن اے۔ تے ایہہ بڑی شریف بنی ودی اے، اج تے اتھے رنگ رالیاں منا رہی اے۔ ایہہ بڑی شریف اے۔ ایہہ تاں ویہدے پئے او جیہڑی شرافت دے بورڈ دے اندر لگے کھلے، اندر رنگ رنگیاں منیندیاں پیاں۔ صدقے جاواں میں اپنے آپ توں، 50 سال دا رنڈیپا کٹیا تے غلاماں نہ دیوایا۔ کڈھو انہاں نوں۔ کڈھو انہاں نوں، ہن نکلدے کیوں نہیں؟ باہر کڈھو۔ نکلدے کیوں نہیں وے؟ او باہر نکلو۔ چندا، میں تینوں آہدا ہم نا کہ اپنی وستی بڑی کمینی اے۔ آہ کنجر باہروں آئے کھلوتے نیں ہن۔ وے باہر آ وے۔ آ جا، پہلے انہاں نوں ویکھ لئیے اک دفعہ۔ اندر رنگ رنگیاں نہ مناوو، سب بھج لیا تہانوں۔ میں تاں اندر آ نہیں سکنا جو میں پردے دار سوانی آں، صدقے جاواں میں اپنے آپ تے۔ وے بیٹھ کے نہیں آیا، وے ڈھولن، ناں رکھیا اوہنے ڈھولن، توں ادھر ڈھولن بن کے آ گیا۔ وے لکھ لعنت اے، یا اندر رنگ رنگیاں پیا منائینا کواری چھوہر دے نال، تیرے گھر ماں بہن کائی نہ آئی۔ او ڈھولن پتر، توں تاں مینوں آکھیا میں قسط بھرن ویندا پیاں۔ او ناں دا ڈھولن تے شریف بنیا ودا۔ اے چنگا چن چاڑھی کھلا توں۔ ہاں؟ چندا پتر، اساں تاں تینوں شریف سمجھدے ہاسے، توں تاں رنگ رالیاں منیندی پئی ایں۔ اساں تے تیری گواہیاں دیندے ہاسے، صفائیاں دیندے ہاسے، بھئی ساڈی نیک اچھی بچی اتھے۔ میں تاں توں اگلے دن انج پے گئی، او کتا پوندا۔ توں اج کیا کیتی کھلوتی ہیں؟ توں تاں بڑی شریف بننی ایں، بڑی نیک بننی ایں۔ ایہہ کیا توں رنگ رالیاں منائی کھلوتی؟ ویکھیو شہبازی۔ جی ہاں۔ ایہہ شریف بندی اے، ناں دی شریف اے، تے بابرا شریف اے، بابرا۔ او دادی، اک منٹ ساڈی گل تاں سن لو۔ او کئی گل سنی اے تہاڈی چھوہر؟ اے چنگا کم کیتی کھلے ہو؟ او چاچا، توں ایس بڈھڑ دی گل تے آ گیا، شالا منکا ایہدا بھجے۔ کیوں بھجے؟ کیوں بھجے؟ بھجے تیرا جیہڑا توں اتھے گند کرن آیا کھلا۔ دادی، توں غلط سوچ رہی ایں، ایسی کوئی گل نہیں ہیگی۔ کیوں کوئی گل نہیں؟ اگلی وار توں میری ایہہ بے عزتی کر لئی اتنی، تے ہن توں شریف بنی کھلو۔ لچے لفنگیاں دی بے عزتی ہوندی اے۔ او تہانوں پتہ کوئی نہیں، اس بڈھڑ دا، شیطان اے پوری وستی۔ میں شیطان ہاں؟ میں مریساں چماٹ تے بوہے دے وچ جا پمسیں۔ سچے بنن دی کوشش نہ کر، محبت کی جھوٹی اداؤں پہ ساجن، جوانی لٹانے کی کوشش نہ کرنا، تسی پھدے گئے ہو۔ موقع تے۔ موقع تے، موقع تے، ایتھے۔ اٹھ بندیا، اج تیری دھی کوں تیری ضرورت پئے گئی اے۔ اللہ۔ اے۔ اوئے دادی، اوئے تینوں خدا دا واسطہ، او کوئی خدا دا خوف کر لا۔ قبر وچ تیریاں لتاں تے شیطانیاں توں نہیں جاندی توں۔ ابا، تینوں کچھ چاہیدا تے مینوں دس دیندا توں۔ اوئے بے غیرتو، اوئے کنجرو، اوئے میں بیمار ہاں وی۔ او میری دھی مدد کیتے بندہ سد کے آئی اے۔ اے بے غیرتو، کنجرو، تساں میرے ہمسائے وے، میرے دشمن وے، دشمن۔ کدے تساں میرا خبر نہیں کیتی، میرا پتہ نہیں کیتا۔ اج میری دھی تے تساں انگلی اٹھیندے پئے وے۔ میری دھی صرف مدد کرن کیتے گئی اے۔ ابا، توں پریشان نہ ہو۔ کی انہاں نوں کرن دے گلاں۔ مینوں کوئی پریشانی نہیں ہیگی۔ تیری زندگی نال ہیگی، توں ٹھیک ہو جا جلدی۔ او چاچا، توں انہاں دی وجہ توں پریشان نہ ہو۔ او ایہو جیہے لوک تاں بکواس کریندے رہ ویندن۔ اوئے کمینیو، او تساں لوکاں دی وجہ توں او لوکاں لوکاں دی امداد کرنی چھوڑ دتی اے۔ او شودے ڈردن کہ اساں کسے دے گھر گئے تے ساتے کوئی الزام لگ ویسی۔ میں تینوں آہدا پیا ہاں نا کہ وستی بڑی گندی اے۔ ویکھ، ساڈے تے الزام لگ گئے۔ اوئے دادی، تیرے تے خدا دا قہر ڈھانا۔ ہاں، ہاں، میں جاننی آں، توں بتھے کھاون والا جیہو جیہا پیو، اوہو جیہی دھی۔ او تاں کہ جیہو جیہی مستی کردا رہیا تے جاسی۔ ابا، رولا کے اے تے کی ہویا اے؟ آ گیا گھر تالا۔ رولا کے اے؟ اے ظالما، اے ظالما۔ اے تیرے اج بندے در تے کٹھے تھئے کھڑے۔ اوئے میں بیمار ہاں وی، اج تیری بھین گئی اے۔ باہروں بندے کوں سڈنے میری دوائی گھنن کیتے۔ ٹھیک ہے نا؟ اج یکے تیری بھین کوں بدنام کریندا کھڑاں، توں میرا پتر چنگا ہوویں نا، اج تیری بھین کوں بدنام نہ کراں نا۔ اے تیری وجہ کولوں اج تیری بھین کوں نہیں دیکھنا پئے گئے۔ ابا، مینوں معاف کر دے، میرے کول غلطی ہو گئی ہے۔ اج میں نشہ نہ کردا ہوندا تے اے دینہہ مینوں نہ ویکھنا پوندا، نہ ویکھنا پوندا۔ ابا، مینوں معاف کر دے، معاف کر دے۔ چاچا، مینوں وی معاف کر دے۔ اج توں بعد کوئی نشہ نہیں کرنا، کوئی کوشش نہیں کرنا۔ اے ملنگی اوئے۔ ایویں توں وی مینوں معاف کر دے۔ اج توں بعد میں کوئی نشہ نہ کرساں۔ جیہڑا نشہ کردا ہے، انہاں تے لعنت ہے۔ چپ کرو۔ میں تاں کہیں ہور گل تے بھلی کھلی ہم۔ ہسدے تے وسدے جہان دے لوکو، جنہاں دے پتر نشیاں تے لگ جاون، جوان بھیناں ہوون تے بڈھڑا پیو ہووے یا ماں ہووے، ایہا حالات ہوندے نے۔ مڑ بندے گلاں وی کریندن، بندے آہندن انہاں دے گھر آئے ہوندا پیا آئے، لیکن سارے مجبوریاں دے کم ہوندے۔ میرا بھرا، مینوں معاف چا کریں، جو میں کیتا ہے۔ میری دھی، توں سچائی تے ہاں، مینوں معاف کریں۔ ساڈی توں اس جہان دی دھی ہے، توں صاف تے پاک ہے۔ شالا دھیاں نیک ہوون انہیں طرح، بھاویں پتر ایہو جہے ہوون، دھیاں تاں مڑ ای وارث بن ویندن۔